السلام علیکم۔ آہ کسان بھراوو، دیکھ لو جی، نرمے دے وچ ڈیلے دا جیہڑا حل اے نا، ڈیلا گھاہ تہاڈے سامنے آ کہ کنا زیادہ۔ ایہنوں اصل چ سپریاں وغیرہ وی اینا اثر نہیں کردیاں۔ گلائفوسیٹ وی ایہنوں اینا جو مڈھوں تک نہیں سکاؤندی، ایہہ فیر ہو جاندا۔ آہ گھاہ دی صورتحال تہاڈے سامنے آ کہ گھاہ کنا زیادہ۔ ایہناں نے اگے ایہنوں ڈیلے والی سپرے کیتی سی، اتوں بارش پے گئی تے مڑ کے فیر اوہ اثر نہیں ہویا کھاد دا اوہو جیہا۔ تے ایہناں نے حل کڈھیا کہ روٹاویٹر لیاندا نواں۔ ایہہ تہانوں ایہدی کارکردگی وی دکھاؤندے آں کہ کداں دی ایہنے صفائی کیتی اے۔ آہ اپر کھیل دا چلدا روٹاویٹر اک ایدھرلی سائیڈ تے، تے سینٹر چوں اک کھیل جاندا۔ آہ ویکھ لو، صفائی کیتی پئی آ ہن نرمے دی۔ ایہہ وی چیک کر لو، ایہہ پرزہ جی۔ ایہہ پچھے اک پکھا لگا وا تے موہرے وی اک پڑ لگا ہویا، پہلے اوہ پٹدا جیہڑا کھیل دے وچ ہوندا۔ تے ایتھے جیہڑے پھالے لگے آ، ایتھے پھالے آ اگے، اوہ اگے اوہناں نے ہن لوایا، آڈیشن کیتی آ کہ یعنی کہ زیادہ بہتر صفائی نال پٹ ہو جاندا۔ اگوں پٹ دیندا تے پچھوں پکھا جیہڑا اوہ دوبارہ کھیل نوں فیر چڑھا دیندا جیہڑا پکھا۔ تے ایہہ صفائی کری آؤندا، پچھے دیکھ لو۔ کھیلاں دے وچوں وی سوانگ جیہڑا ڈیلا جیہا گھاہ، کھیلاں دے اپروں وی، اور لگدا وی ایہہ بہترین آ۔ ایہہ زمین جیہڑی آ تقریباً 4 انچ جیہڑی زمین وی ڈونگھی جیہڑی پٹ دیندا، تسی دیکھ سکدے آ، دیکھ لو۔ یعنی کہ آہ اک چپے تکر جیہڑا نا 4 انچ تکر جیہڑا زمین اتوں جیہڑا روٹاویٹر ہی نرم کر دیندا۔ تے باقی کھیلاں دے وچ والا وی۔ آہ مل دا کنا لے رہے آ؟ 3000 روپیہ کلے دا کہہ رہے لے رہے جی ایہدا روٹاویٹر دا۔ تے تہانوں آہ چلدا وی دکھا دیندے آں۔ کیہڑے گیئر چ کم مارن آ؟ دوسرے چ؟ ایہہ دوسرے لو دے وچ جیہڑا ایہہ مارن دا پیا روٹاویٹر۔ باقی آہ چیک کر لو، تہاڈے سامنے آ کارکردگی، بہترین رزلٹ آ۔ کوئی گھاہ شاہ دا نام و نشان ہی کوئی نہیں ہن پچھے۔ تے باقی چلاؤندا تہانوں دکھاؤندے آں۔ فائدہ ہیگا روٹاویٹر دا کہ نہیں؟ بہت زیادہ، بہت زیادہ فائدہ۔ ہیں؟ تیری کوئی جان سوکھ ہوئے گی کہ نہیں؟ سوکھ چ بھائی جان، صرف اک ماکڑو رہ گیا پٹن والا، ہور اک ٹپا نہیں مارنا پینا۔ ماکڑو وی اوہی رہنا جیہڑا کوئی ماڑا چنگا رہ گیا۔ بوٹے دے موڈھے دے وچ۔ صحیح ہے۔ ہاں جی۔ تے تسی وی پھرا لیندے۔ ایہہ ٹوہا ماردا اینا مہنگا۔ جیہڑی سپرے کنے دی کیتی؟ سپرے تاں وریاں رنگی اے۔ نرما وی دکھا سپرے والا۔ ایہہ سپرے کیتی۔ ہاں، سپرے کیتی اے تے نرمے نوں۔ 2500 روپیہ خرچہ کیتا۔ سپرے کیتی وی گھاہ آلی آ، چند چڑھیا دے۔ آہ سپرے کیتی زیادہ وتر وچ تے نال آہ پتے اکٹھے جیہے ہوئی جاندے آ ایس جگہ توں نا پتے۔ ایہہ چیک کر لو۔ سپرے والے نوں چند چڑھیا دیکھ لو۔ ایہہ زیادہ تر وتر چ سپرے کر دتی تے نرما بہہ گیا۔ ایہہ تسی چیک کر لو، آہ نرما نا کھٹا جیہا پیا کھڑا اپروں کمبل توں ہی۔ آہ جیہڑی چیز تسی چیک کرو ایہدی۔ نرما جداں وائرس ہو گئی ہوندی، تے اس طرح ہو گیا۔ تے زیادہ تر وتر جیہڑی اے ڈیلے جیہڑی نا سوانکے والی گھاہ وی نہیں، ایہہ سپرے نہیں ہوندی ایہنوں۔ لو جی، بھائی نے رکھ دتا ہن فیر روٹاویٹر نیچے تے آہ چلا تا، گیئر لا دتا۔ ایہہ تہانوں دکھا دیندے آں ایہدی پرفارمنس، آہ چیک کر لو۔ ایہہ نرمے نوں واہنا دوستو بہت ہی ضروری آ۔ اک تاں وچوں حبس جیہا وی نکل جاندا، ہیٹ یعنی کہ پانی دی بھڑاس وغیرہ، تے دوسرا تہاڈے سامنے آہ گند دی صفائی کری آؤندا۔ صرف ایہناں جگہ تے گھاہ رہ رہیا تھوڑا جیہا، ایہناں جگہ تے۔ آہ قطار دے وچ ایتھے ماڑا ماڑا ٹپا لگ جائے گا تے ایہہ بہترین ہو جائے گا۔ باقی جے ساڈے علاقے دے وچ نیڑے تیڑے مروٹ، فورٹ عباس، اس ایریے دے وچ کسے بیلی نے، دوست نے روٹاویٹر چلاؤنا ہووے تے نمبر نوٹ کر لو۔ 0302 4719874 چوہدری جمیل the number آ۔ 3000 روپیہ پر گھنٹہ لے رہے آ، اوہ پر کلہ، پر ایکڑ دا 3000 روپیہ لے رہے آ۔ باقی نرمے ماشاءاللہ ساڈے علاقے چ سوہنے آ، تسیں ایہہ چیک کر لو۔ باقی تہانوں آہ روٹاویٹر تسیں دیکھ لو، ایہہ پچھلے سال ایہناں نے لیا سی، 3.5 لکھ دا آیا سی۔ ایتکی فیر تسیں آپے ای موازنہ کر لو کہ ریٹ ایہدا کتھے ہوئے گا۔ ایہہ متھیاں تے ماڑا چنگا ٹٹدا وا۔ ویسے نکے ٹریکٹر نال وی چل جاندا اے، بیلی اپنے وڈے ٹریکٹر نال ای زیادہ جیہڑا چلاؤندے آ۔ ایہہ چیک کر لو، پچھے بیل بندے آ کڈھی آؤندے آ۔ ایہہ جیہڑے بوٹیاں اتے مٹی آندی آ تے اوہ مٹی سائیڈ تے ہٹائی آؤندے اوتھوں پودیاں اتوں۔ باقی آہ ہر چیز تہاڈے سامنے آ، کنا گھاہ سی ایہدے وچ پہلے۔ آہ ایدھر نال دی کھیڑ تسیں چیک کر لو کہ کنا گھاہ وا۔ ایہہ ذرا چیک کر لو پہلے کنا وا تے بعد دے وچ کنا کو رہی جاندا۔ ایتھے نرما نہیں نظر آ رہیا تے گھاہ ای نظر آ رہیا۔ دوستو، ایہہ الفتح والیاں دا بنیا چشتیاں شریف دا۔ آہ متھیاں والے سیاڑ بیلی ہن لا رہیا گیڑے۔ تے چیک کر لو، ڈیلا وغیرہ سارا اک وار سدھا ختم کر۔ ہلے وتر ہیگا تھوڑا جیہا گلا، تے باقی تہاڈے سامنے آ، دیکھ لو۔ تے گلا تاں ٹیمے اتے ڈگدے آ۔